وہ جڑے بت میں پچھلے جمعے دسیا سی اصحاب تے نائلہ لوگ برکت واسطے انج کر کے انہاں نو ہاتھ لاندے نے حضرت زید بھی انج کر کے گزرے میرے پیغمبر فرماندے نے زید نے انہاں نو ہاتھ لایا میں زید نو روکیا پھر دوبارہ زید نے ہاتھ لایا تجھے چکر دے اندر میں پھر روکیا غصے دے نال تیسرے چکر دے اندر بھی غصے دے نال روکیا میرے پیغمبر علیہ السلام زمانہ نبوت ملن تو پہلا بھی اللہ پاک نے میرے نبی نو گناہاں دے قریب نہیں جان دیتا زید نو بھی روکے آپ بھی رک گئے نے گانے سنن دی محفل دے اندر نہیں جان دیتا اے پیرو مرشد جیڑا عیباں تو پاک ہوئے جیڑا گناہاں تو پاک ہوئے ایویں تے اللہ نے اعلان کر کے نہیں فرمایا لیغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تأخر ویتم نعمتہ علیک ویہدیک صراطا مستقیما میرے پیغمبر نبوت ملن تو پہلا بچپنے دے اندر بھی جوانی دے اندر بھی نہ گڈی پتنگام غبارے نہ فاخے او تیرے میرے اج دے نوجوان جڑے نے او اج نو جنہاں سے پیرو مرشد مننے ہے بچپن دے اندر کوئی گڈی اڑا رہے ہیں کوئی کتے لڑا رہے ہیں کوئی کبوتر اڑا رہے ہیں لیکن میرے پیرو مرشد دیاں خوبیاں اے نے نہ گڈی پتنگام غبارے نفاخے میں صدقے کدھی نام کبوتر اڑائے نہ مٹی اڑائی کنڈے کھلارے نہ رولا نہ رپا نہ روڑے چلائے نہ تتر بٹیرے بلبل چکورا نہ بجڑے نہ کتے نہ ککڑ لڑائے نہ دن ویلے سرمام شوکت نہ شانام نہ ننگے بدن ہوئے نہ بودے رکھائے اے میرے پیرو مرشدیاں خوبیاں نہ دن ویلے سرمام شوکت نہ شانام نہ ننگے بدن ہوئے نہ بودے رکھائے گیا بچپن آئی سونی جوانی میرے نبی دا بچپنا گزر گیا او گیا بچپنا آئی سونی جوانی میں صدقے میرا پیر انج کر کریا کیوں آیا اے محمد کی ویندا سی ایتھے کسے نے انج نہیں آکھیا نبی پاک کیوں آئے نے میرا مرشد گلی دے کونے تے کیوں کھڑا ہے بودے نہیں چلائے بودے نہیں وائے جناب بڑیاں شان و شوقتا نہیں وکھائیاں اوہ کسے نے نہیں کیا کیوں آیا محمد کی ویندا سی ایتھے کیوں تھے کھڑا سی او کسے بھی نہیں کیا اے میرے پیغمبر عیباں تو پاک نے میرے آقا علیہ السلام اوہ میرا مرشد تے گانیاں دے قریب نہ جائے بلکہ عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ نو فرمان دے نے میں نبی پاک دے نال جا رہے ہاں ایک بندہ جناب اگے اگے بانسری بجاندہ جا رہا ہے گانے جناب سندا پڑھدا جا رہے ہیں ایک پڑھدا تے دوسرا گاوندا میرے آقا انج کر کے اپنی کناں دے اندر انگلیاں لے لیندے نے اج دے مرشد نے کول ساز باجے پہ وجدے نے کول جناب قوالیاں تے ٹول پہ وجدے نے اور ربیع الاول نو جناب ٹول وجاونا او جناب قوالیاں کڈنا قوالیاں گانا تے طرح طرح دے جناب مجرے کرنے تے جناب نہ روڈاں تے لیا کے نوجوان لڑکیاں نو لڑانے انہاں نو نچانے تے جلوس اندر لے کے آنے میرے آقا فرماندے نے عبداللہ بن عمر جدوں گانا گان والے دی آواز ختم ہو جائے پھر مینوں دسی میں انگلیاں کٹ لواں گا میرے مرشد دیاں خوبیاں اے نے میرا مرشد بچپن دے اندر بھی جوانی دے اندر بھی نبوت ملن تو پہلے بھی نبوت ملن تو بعد بھی میرے نبی میرے مرشد عیباں تو پاک نے گناہاں تو پاک نے جنہ دی پاکیزگی دیاں گوائیاں آسمان والا رب پیا دیندا ہے